الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ بھائیا، سین ایویں ہے کہ اک ساڈا بندہ ہے، اج نواں فون لے آیا ہے۔ اج اوہناں سارا تہانوں انٹرویو کر تے وکھاساں۔ جنہاں دا لیاندا سوں، اوہ بندہ بے زبان ہے، گونگا ہے۔ اوہنے موبائل لیا، کس واسطے لیا سوں، سارا ایسے انٹرویو وچ تہانوں معلومات دیساں۔ تے بھائی ہن سامنے آئے کھڑے نیں تے انٹرویو انہاں دا لینے آں۔ ذرا تسی جیہڑے ڈیف بندے نیں، اوہ سمجھ جاسن کہ اشارہ کردا کی نہیں۔ اگر چینل تے نویں نیں، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو وڑنے اج دے ولاگ دی طرف۔ ہاں جی، تے ہن اسی بھائی دے کول آ گئے آں تے پہلے تے انہاں دا ناں سانوں دس دینے آں۔ نام دسو جی۔ نام ہے جی محمد علی رضا، بے زبان ہن، بول نہیں سکدے۔ انہاں آ لیا نواں سیٹ۔ تے اج میرے سر نوں بڑی درد ہے، لیکن ہن میں وی آکھیا چلو بھائیاں نوں ریویو دینا جو ہے تے دے دینے آں۔ انہاں جی موبائل لیا ہے جناب عالی، تقریباً ہن توں 7-8 دن پہلے ہو گئے، انہاں موبائل نواں لیاندا ہے۔ تے ایہہ موبائل صرف یوز کردے نیں، واٹس ایپ استعمال کردے نیں، آہدے بیلے ساتھیاں نال گلاں کرنیاں، ڈیف بندے ہوندے نیں جیہڑے، گلاں کرنیاں، دوستاں ساتھیاں نال گلاں کرنیاں۔ تے انہاں موبائل لیا جی ویوو دا۔ آہ موبائل سٹارٹ کرنا سر، پہلی شیپ آہ جی نکلدی ہے، مگروں دو کیمرے ہن تے فلیش لائٹ ہیگی ہے۔ تے دوسری گل، انہاں موبائل لیا جناب، میں پہلے سارا آہدے معلومات لے لئی، کلا بندہ مڑے وچارا بول نہیں سکدا، تہانوں کیویں نے معلومات باقی دیواں۔ تے ایہنے موبائل لیا جناب عالی 38,000 روپے دا۔ موبائل ہیگا میرے نال دا 6/128، 6 GB RAM, 128 GB storage. اوہ ایہنے موبائل لیا ہے جناب عالی منچن آبادوں مارکیٹ دے وچوں المکہ نا کو موبائل لبھا ہے۔ تے ایہنے 3-4 وجے جا تے اوپننگ کیتی ہے۔ ہن اسی تہانوں ٹائم ہوندا پیا ہے 2 وج تے 35 منٹ، 2 وج تے 35 منٹ دا اسی انہاں the interview کردے پئے ہاں۔ تے انہاں کول اسی لاک کھلانے، وچ کی کی انہاں رکھا ہویا ہے۔ لاک ہی بڑا مشکل جیہا لایا نے۔ لاک ویکھو جی، لاک کھول دیندے پئے نیں ماشاءاللہ۔ اچھا جی، زیڈ لاک لگا ہویا ہے، بیٹری کھڑی، کیمرہ رزلٹ وی دیساں، سارا کجھ تہانوں دساں۔ تے ویڈیو نال بس جڑے رہو۔ تے ویڈیو دے وچ نا جی پہلے سارا پہلے واٹس ایپ استعمال کردے نیں زیادہ تر، انہاں دے بیلے ساتھی انہاں نال ہی گلاں کرن، ہور انہاں کتے گلاں کرنے۔ اس بعد فیس بک پئی ہے، ساتھ ہی یوٹیوب ہیگی ہے، 4G app ہیگا جیہڑا سروس نہیں توڑدا۔ اس بعد ہور کوئی ایسے کوئی خاص ایپ تے نہیں پئے، پلے سٹور the account بنایا ہویا ہے۔ باقی فون نمبر انہاں کول ترے چار فون نمبر ہن، اوہ وچ دتے ہوئے ہن۔ تے باقی کوئی تہانوں ہور خاص چیزاں ایہدے وچ وکھا دینا، میں تہانوں مین چیزاں وکھا دینا۔ جیہڑی اسی ریم نوں سرچ کرنا ہے، سیٹنگ کھولی تے اسی ریم نوں سرچ کرنے ہیں۔ تے بھائی ہوری آہندے تینوں والی پتہ نہیں، میں تینوں ہنے کر دینا۔ کیونکہ میں ویوو ہنے استعمال کر تے گیا، لیکن مینوں، اچھا جی، اسی ہن ایہدا کھول لیا اباؤٹ۔ ایہدی ریم ہے جی 6 پلس 6 GB۔ RAM تے بڑی وڈی ہے، 6 پلس 6 GB۔ آ چیک کرو، 6 پلس 6 GB۔ اس بعد جیہڑی سٹوریج ہے، اوہ 128 وچ ہے۔ ایہدا جیہڑا کارڈ وچ ہوندا ہے GHz، اوہ 2.0 ہے، 2.0۔ 13 ایہدی سکرین ہیگی ہے، 13 مطلب انچ دی۔ ایہدا ناں ہیگا ویوو Y17s، Vivo Y17s ایہہ فون دا نام ہے۔ باقی تھوڑا جیہا ہن سارا کم شم تے ہو گیا، باقی ہن تھوڑا جیہا اس رزلٹ دا وزٹ دے دئیے۔ رزلٹ دے وچ اسی سامنا کیمرہ، اوہ ساڈی ویڈیو بندی پئی ہے۔ تے اچھا جی، ایہدے وچ بڑے آپشن ہیگے نیں کیمرے دے وچ۔ کیمرے وچ زیادہ تر شوٹنگ ایہدی ہوندی پئی ہے 1080 وچ یا 720 وچ تسی کر سکدے نیں۔ ولاگنگ واسطے بیسٹ فون ہے۔ میں فون بدلاندا ہاں، لیکن میرے کول غلطی ہو گئی، فون میں آہ لینا ہا۔ ایہدے وچ 0.1 وچ اسی ویڈیو شوٹ کر سکنے ہاں، 0.2 وچ وی۔ ویسے جیہڑا بندہ موٹر ولاگنگ کردے نیں، اوہ 0.1 وچ کر سکدے نیں۔ وعلیکم السلام۔ تے 10 منٹ کھول جو، ویڈیو بنا لے۔ باقی جیہڑا موٹر ولاگنگ کردے نیں، اوہ 0.1 شوٹ کر سکدے نیں۔ باقی جیہڑا ایہہ موبائل نال تسی شوٹنگ کرنی ہے، اوہ تسی ایس ایہدے نال کر سکدے نیں، مگرلے کیمرے نال 2 وچ کر سکدے نیں۔ باقی مین چیز ہور کیمرے چ اسی ویکھنے آں جی، ہور مین چیز بس فوٹو شوٹو ہی ہن۔ باقی تھوڑی جیہی ویڈیو شیڈیو بنا لینے آں۔ تے ویڈیو ساڈی اوہ بندی پئی، سامنے نظر آندی پئی یا نہیں آندی پئی۔ باقی چیک کرو کیمرے دا رزلٹ۔ آہ 0.2 وچ شوٹنگ ہوندی پئی، 0.1 چ ہوندی پئی ہے۔ اوہ بھائی ساڈے کول آئے بیٹھے نیں، ایہہ انہاں نوں کوئی چیز دینے آں، خیرات اگر منگن آئے نیں۔ تے اوہ ساڈے سامنے شوٹنگ ہونی، آہ ساڈا موبائل دا مگر اونر بیٹھے نیں، اصل اونر۔ ایہہ انہاں جی فون لیاندا ہے تے مبارکباد پیش کرنے آں، ماشاءاللہ اچھا فون ہے۔ تے کوئی اشارہ کر لے۔ ٹھیک ہے۔ اچھا، 20، 30۔ اچھا جی، بھائی پہلے 38,000 روپے دا لیاندا ہے۔ آدیاں نیں یا انج بابے نے دتے؟ آہندا جی میرے آدے پیسے ہے، میں تے والد صاحب کول نہیں لے۔ ایہدے جیہڑے والد صاحب ہن، اوہ بزرگ آدمی ہن، انہاں نوں انہاں چیزاں دا نہیں پتہ۔ ایہہ بھائی آصف نوں نال لے گئے تے فون لے تے آئے نیں۔ جیہڑا نا موبائل لیا ہے، آدے ذاتی پیسے نال لیا ہے۔ ایہہ وڈے کول نہیں لے۔ بابے کول پیسے نہیں؟ نہیں یار، بابے کول پیسے نہیں لے، میں آدے بکریاں آسو کوئی مائیاں شائیاں ہیگے سوں۔ بکریاں کنیاں نیں؟ بکریاں چار ہیگیاں، چار ویچ تے میں شمال ڈنگر بنایا سو۔ تے ہن بس ٹک ٹاک we استعمال کردا بھائی، مین چیز ٹک ٹاک آ گئی۔ پیکج وی ہے، اسی ہمارا چینل کڈھ دینے آں۔ اچھا جی، ہن اسی چینل آدا کڈھن لگے آں۔ تہانوں چینل چلو ایدھروں اسی وی وکھا دئیے، تسی وی کوئی سبسکرائب نہیں کردے نیں، کر لیا کرو۔ چینل نوں اسی ایدھر کڈھنے آں۔ بڑے نے آپشن ہور تاں لائے ہوئے نیں یار بندے نے۔ ساڈا یوٹیوب چینل کدے گیا؟ آہ کی مسئلہ ہے یار، مینوں تے کوئی سمجھ نہیں آندی۔ Home page. اچھا جی، میں نا پلے سٹور توں اپڈیٹ کرن والی ہے۔ اچھا، نیٹ ہی نہیں سی آن کیتا، سوری یار۔ اسی ہن انہاں نوں آدا چینل کڈھ تے وکھانا۔ سارا آل پیکج ہے بھائی، آل پیکج۔ واہ بھائی واہ، چھا گیا بھائی علی رضا صاحب، چھا گیا۔ Home page. میں نا اینوں اپڈیٹ کرنا پیسی یوٹیوب نوں۔ چلو جی، اسی تھوڑی جیہی انہاں نوں سیٹنگ کر تے دینے آں تے تسی ویکھ لو۔ YOUTUBE، YouTube تے چینل انہاں نوں کڈھ تے دینے آں یار۔ چلو ہور نہیں، ساڈا چینل ہی ویکھی رکھسن، چینل سبسکرائب کر لیسن۔ ہو جاندی ہے ماشاءاللہ، سروس چنگی دیندی پئی۔ تسی ویوو دا رزلٹ وی چیک کر سکدے نیں۔ باقی کچھ اس طریقے دا رزلٹ ہے۔ اور سامنے بھائی آئے بیٹھے نیں جی منگن پنن والے، انہاں نوں کوئی چیز دینے، خیرات انہاں نوں وی پانے۔ میرا رزلٹ چنگا یا ایندا رزلٹ چنگا ہے، دوویں تسی دس دیو۔ باقی مین اسی دو ہی بندے آں بس، کیمرہ شیمرہ ہے۔ اچھا فون ہے یار، میں لینا تاں کدوں۔ دوسرا چوڑی پن والا چارجر ہے تے نکے نکے کیمرے دسدا پیا دوسرے۔ باقی جی ایہدوں ویکھیے، یوٹیوب ساڈی ہو گئی چاچا، یوٹیوب وی ہو گئی، 1 منٹ وی نہیں لگا بھائی۔ ایہہ جیہا فون رکھو، 1 منٹ وی نہیں لگا انسٹال ہون وچ، 1 منٹ وی نہیں لگا اپڈیٹ کرن وچ۔ اسی ہن انہاں نوں آدا چینل کڈھ تے وکھا دئیے بھائی، چلو راضی ہو جاسن، ساڈے ولاگ ویکھسن۔ ولاگ ویکھسو نا؟ ولاگ ویکھسن؟ آہندا ویکھساں میں ولاگ۔ چلو جی، یوٹیوب آ گئی اوپن۔ اچھا جی، ہن ایہہ آہندے نیں I D بناؤ۔ بس جیہڑا وی نام آندا یار کرے، سانوں چینل سانوں سبسکرائب کرن دیو، سبسکرائب دی بڑی تھوڑ ہے۔ چلو جی، آ گیا۔ JUNAID Junaid, PENDU پینڈو۔ جنید پینڈو آ گئے جی۔ اسی اینوں آدا ولاگ کڈھ تے وکھانے آں۔ کمنٹری پوسٹ چ آ گئے۔ تے آہ ساڈا ولاگ، اسی انہاں دا ولاگ چلو کڈھ تے وکھانے آں۔ سبسکرائب کر رہے نیں، ادھر لائک کر سکنے، ادھر تھلے کمنٹ کر دینے۔ نائس ویڈیو، جیہڑا وی ہو گیا۔ چلو جی، آہ ساڈا چینل ہے جی، اینوں ویکھ لوے، سبسکرائب کر دتا۔ تے باقی مزید بھائی ہور ویکھی رکھسن ہن۔ بھائی نوں باقی وکھاندا پیا، سارا سمجھاندے پئے بھائی نوں۔ سارا نوں وکھاندا پیا تاں اینوں سمجھ آسی، نہیں تے بھائی نوں سمجھ نہیں آنی۔ اج ساریاں نوں چینل شینل وکھا دتا، باقی ہن انشاءاللہ سانوں سپورٹ کرسن۔ آواز مٹھی کیتی پھر۔ اسی موٹر ولاگنگ the test کرن گئے جیہڑا۔ چلو جی۔ چلو جی، ہن بھائی نوں موبائل شمائل دے دینے آں واپسی۔ تے ماشاءاللہ اچھا فون ہے، بڑا اچھا نائس فون ہے بھائی۔ بھائی نوں اوکے کر تے دینے آں ہن۔ کہنا میرا فون ہے تے راضی شاضی ہوندا پیا ہے۔ اینوں آدا چینل شینل جو کڈھ تے دتی جانے آں، مڑ راضی تو ہونا ہی ہونا ہے۔ اور بھائی کو فون دیتے ہیں، بھائی علی رضا کو، انجوائے کریں۔ واٹس ایپ کا نمبر بھی اس کو میرا ڈال کر دیتے ہیں۔ تو زیڈ پاسورڈ، بھائی بڑا لمبا چوڑا اس نے پاسورڈ لگایا ہوا ہے۔ چلو جی، میں نمبر شمبر لکھ کے دے دیتا ہوں، اگر کوئی کانٹیکٹ شونٹیکٹ کرنا ہو تو کانٹیکٹ بھی کر سکتے ہیں میرے ساتھ۔ پینڈو لکھ دتا ہے جی، ساڈا ناں آ گیا اسی۔ JU، اچھا، میسج کرنے جی، ہائے۔ وال پیپر اچھا لایا سی یار، وال پیپر تے کمال ہے۔ یعنی میرا اک گروپ اے ساڈا ذاتی، ایہنوں گروپ چ چلو ایڈ کر دینے آں۔ ماشاءاللہ بڑا پیارا فون اے، بھائی نوں دینے آں جی۔ تے اج آ ساڈا تھوڑا جیہا انٹرویو، اگر تہانوں موبائل دے بارے جنی وی معلومات چاہیدی، تہانوں دے دتی ویوو دے بارے۔ اگر تسی ویوو Y17s لینا چاہندے نیں، ساری دی ساری انفارمیشن تہانوں اس ولاگ دے اندر دے دتی اے۔ اگر چینل تے نویں نیں، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ انشاءاللہ ملساں نیکسٹ میں، تب تک کے لیے اللہ حافظ۔ چلو جی اجازت، بائے بائے، ٹاٹا۔ چلو جی اجازت۔